اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات، مسلمین مسلمات، آج دا سارا موضوع، آج دی ساری گفتگو، آج دا سارا پیغام، آج دا سارا ٹاپک ہے کہ امر بالمعروف اگر انسان نہ کرے، نمازاں پڑھے، روزے رکھے، حج ادا کرے، ائمہ طاہرین علیہ السلام دی ذریعہ دی زیارت کرے، یعنی کہ ہر نیکی انسان بجا لاوے لیکن امر بالمعروف نہی عن المنکر نہ کرے، جیندے بارے اللہ نے اپنے قرآن وچ ارشاد فرمائے وَلْتَكُمْ مِنْكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ وَيَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ وَيَنْهَوْنَ عَنِ الْمُنْكَرِ۔ اے امر بالمعروف اور نہی عن المنکر واجب ہے۔ حضرت داؤد علیہ السلام دا واقعہ جناب دے گوشے گزار کرے نا، تاکہ اپنے اس فریضے کو ہی جی میں نماز فریض ہے، اے حج فریض ہے، اے ائمہ خدا علیہ السلام دی سیرت فریض ہے، اے تمام فریضہ سمجھ دے ہو، این فریضے کو کدیں ترک نہ کرائے۔ حضرت داؤد علیہ السلام تے 60,000 بندہ ایمان گھنایا، 40,000 بندہ اللہ دا ایمان نہ گھنایا، یعنی کہ 40,000 گناہگار، 60,000 نیکوکار۔ حضرت داؤد علیہ السلام تے اللہ نے جبرائیل علیہ السلام دے ذریعے وحی فرمائی کہ آئے میرا داؤد نبی، کل تیری امت تے تیرے منن آلیاں تے میں اللہ عذاب کو نازل کر رہی ہاں، اور سب تو پہلے عذاب تیرے انہاں نیک حواریاں تے آسی جڑے بہت زیادہ عبادت کرینن۔ اللہ دا نبی حضرت داؤد پریشان ہویا اور اللہ دے نال مناجات کی تھی اور آقا جبرائیل میرے رب کل پوچھ کیا وجہ ہے جو ایتا نیکوکارن، تیرے اطاعت گزارن، تیرے نبی دا کلمہ پڑھ دن، تیرے نبی دی گفتگو تے لبیک آدن، میرے اللہ انہاں نیکو کاراں تے عذاب کیوں؟ انہاں گناہ گاراں تے عذاب تو سمجھ آندی ہے، لیکن نیکو کاراں تے عذاب تیرا نازل ہوئے اے تیرے نبی کو سمجھ نہیں آندی۔ تا اللہ نے جبرائیل دے ذریعے اپنے پیغمبر اپنے نبی کو سمجھایا، اے داؤد یقیناً نیکو کارن، اے تیری اطاعت کرینن، اے میں اللہ دی اطاعت کرینن، لیکن اے اپنے آپ کو تا جہنم کو ودے بچینن، جنت دی طرف لے ونجن دی کوشش ودے کرینن۔ میں کو ایسی عبادت دی ضرورت نہیں جیڑا بندہ اپنے آپ کو بچاوے تے ہمسایاں کو نہ بچاوے، اپنے نال لگدیاں کو نہ بچاوے۔ داؤد اے خود اپنے آپ کو بچینن لیکن لوگاں کو نیکی دی طرف نہیں بلیں دے، لوگاں کو برائی کو نہیں رکیں دے، اس واسطے اے نیکوکار اس قابل ہن جو میں اللہ دا عذاب انہاں تے پہلے نازل ہوئے۔ مومنین مومنات، مسلمین مسلمات، دیکھو اگر تساں دے اساں اللہ کو سجدہ نہ کروں تا کیا اللہ دی خدائی دے وچ فرق آوے سی؟ کیا تساں تے اساں خدا کو مننا چھوڑ دیوں تا کیا ان دی قدرت وچ فرق آوے سی؟ نہ، وہ ایسے بندے کو پسند کریں دے جیڑا عبادت کر کے رہی، جی میں مولا مظلوم کربلا نے لکو دک ساراج فرمایا، اتنے مشکل وقت قد اقمت الصلاۃ وآتیت الزکاۃ وامرت بالمعروف ونہیت عن المنکر۔ تو مومنین مسلمین اے توارے تے فریض ہے، خدا را آج دے پور آج شوب دور دے وچ اپنے ارد گرد رہن والے لوگاں کو ہر وقت برائی کو روکو اور انہاں کو نیکی دی طرف رغبت رواؤ، حتیٰ کہ فقط زبان نال نہیں کردار دے نال دعوت دیو، اپنے گھراں کو دسترخوان بناؤ، انہاں لوگاں کو جڑے گناہگارن جڑے اطاعت خداوندی دی طرف نہیں آندے پئے انہاں کو کھوا کے، انہاں کو پلا کے، انہاں نال اچھے اخلاق اور رویہ اپنا کے رہی، انہاں کو تبلیغ کرو، انہاں کو نیکی دی طرف رغبت دلاون دی کوشش کرو، انہاں کو نیکی دی طرف بلاؤ اور برائی کو روکو۔
اللہ رب العزت محمد و آل محمد علیہ السلام دی تعلیمات اس سارے مسلمانہ کو سارے مومنین کو عمل کرن دی توفیق نصیب فرماوے والحمدللہ رب العالمین.